ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گی۔ اللہ رب العزت ہر قسم دی ابتدا تو بھی پاک ہے اور ہر قسم دی انتہا تو بھی پاک ہے۔ جس طرح اللہ تعالی اپنی ذات و صفات دے اندر وحدہ لا شریک ہے، اسی طرح اللہ تعالی اور مخلوق دے درمیان سب تو بڑا فرق ہے کہ اس مخلوق تے موت آئے گی، اللہ موت تو بھی پاک ہے۔ ساری دنیا اللہ کو اولاد منگدی، لیکن رب دی اپنی یہ شان ہے کہ لم یلد ولم یولد۔ ساری کائنات دی موت اور زندگی دے فیصلیاں دے اختیارات اللہ پاک دے ہاتھ وچ نے، لیکن اللہ پاک دی ذات موت تو پاک ہے۔ حضرت سیدنا آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تک اور آپ دی ذات اقدس تو لے کے قیامت دی صبح تک ہر ایک نے موت دا سامنا کرنا ہے۔ موت کوڑوں نہ کوئی بچے نہ کوئی بچنا ہے، حتیٰ کہ موت نو بھی موت آئے گی۔ ساری مخلوق نے اپنے اپنے ٹائم تے موت دا ذائقہ چکھنا ہے۔ حی القیوم ذات صرف اللہ۔ آدم صفی اللہ نہ رہے، ابراہیم خلیل اللہ نہ رہے، ارے میں اور آپ کیسے رہیں گے جب خود رسول اللہ نہ رہے؟ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دی دنیاوی عمر ہے 63 سال۔ 63 سال تو بعد اللہ دے نبی نو بھی اس موت دی وادی چو گزرنا پیا۔ قرآن چ رب کہندا ہے وما جعلنا لبشر من قبلک الخلد، کسے بشر کسے انسان لئی ہمیشہ دنیا چ رہن دا رب والوں فیصلہ ہی کوئی نہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی زندگی دے آخری لمحات نے اج دی نشست وچ میں وہ تھوڑی خدمت وچ عرض کرنا چاہنا کہ حضور اکرم بس منہ چو درود نکلنا ہے تے فرشتہ فوراً اکھ جھپکن تو پہلے بارگاہ رسالت وچ پیش کر دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔
حضور علیہ الصلوۃ والسلام اپنی وفات تو تقریباً 2 ہفتے پہلے جڑے مسلسل نے وہ بیماری اور بخار دی حالت وچ گزارے، لیکن رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی کیفیت ایسی، کدی کسے صحابی دے موڑیاں تے ہاتھ رکھ کے مسجد نبوی تک تشریف لے کے آندے، اور کدی کدی طبیعت سنبھل جاندی تے عصا مبارک لاٹھی مبارک ہاتھ وچ پکڑ کے پھر مسجد تک تشریف لے کے آندے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جمعرات دا جڑا دن سی نا میرے نبی دی زندگی جڑی آخری جمعرات دا دن آیا، اس جمعرات دی نماز مغرب دی امامت خود اللہ دے نبی نے فرمائی، اور جڑے اس امام الانبیاء دے پیچھے ہاتھ بن کے مقتدی کھڑے سن انہاں دا نام ہے، آکھو صحابہ۔ جڑے ہاتھ بن کے کھڑے سن نا مقتدی حضور دے پیچھے وہ کون سن؟ بولو، صحابہ۔ اور نماز مغرب وچ حضور نے لمبی ساری قرات فرمائی۔ کیسا منظر ہوئے گا جدو شہر مدینہ، مسجد نبوی شریف، امام ہے خود امام الانبیاء، اور مسجد نبوی دی صفاں چ کھڑے نے محمد دے صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ پیر دے دن حضور دی وفات ہوئی، پیر تو پہلے جدو جمعرات دی نماز مغرب دی امامت آپ نے فرمائی، صحابہ کہندے نے حضور دا جسد اطہر جسم مبارک بخار دی شدت نال اتنا تیز بخار کہ اللہ دے نبی جدو وضو فرماندے سن تے وضو والا پانی جدو جسم میں اثر نال لگدا تے وہ بھی گرم تے تپن لگدا۔ نماز مغرب ادا فرما کے امامت فرما کے حضور حجرے تشریف لے گئے۔ نماز عشاء دا وقت ہویا، سید المؤذنین حضرت سیدنا بلال، سومونا یار جاگو، رضی اللہ تعالی عنہ، سید المؤذنین حضرت بلال نے عشاء دی اذان پڑھی، اور اے اس مؤذن دا مقدر کہ ہر مؤذن دی اذان دی آواز محلے والے شہر والے اتھوں دے رہن والے سنن، اور جدو حبشے دا بلال اذان پڑھے تے خود آمنہ دے لال بلال دی اذان سن دے سن، اور حضرت بلال دی اذان اللہ اکبر تو شروع، لا الہ الا اللہ تے ختم۔ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے عشاء دی اذان پڑھی مسجد نبوی دے اندر، ساریاں صفاں مسجد نبوی دیاں کھچا کھچ صحابہ نال پریاں نے، او ایمان والے ہدایت دے نور جنہ دی پیشانیاں تے چمک دے سن، ایمان دا نور جنہ دے دلاں وچ چمکدا سی، او صحابہ صفاں چ بیٹھے اور انتظار فرما رہے نے کہ اللہ دے نبی کدو تشریف لے کے آن گے، اس لئی کہ مسلح خالی ہے، حضور مسلح تے نہیں حجرے چ نے، جدو حجرے چ ہوندے سن مسلح تے نہیں، جدو مسلح تے نے تے حجرے وچ نہیں۔
اللہ دے نبی تے بخار غشی تاری، آقا علیہ الصلوۃ والسلام نو تھوڑا جہا ہوش آیا، افاقہ ہویا، طبیعت سنبھلی، حضور نے فرمایا نماز ہو گئی۔ عرض کیتا گیا کہ آقا نماز تے ٹائم ہو گیا ہے، اذان بلال پڑھی ہے، مقتدی انتظار اس نے، امام آئے گا تے نماز ہوئے گی نا۔ حضور نے فرمایا مینو اٹھاؤ تے وضو کراؤ۔ حضور نے وضو کروایا، پھر غشی طاری ہو گئی، پھر تھوڑا جہا افاقہ ہویا، طبیعت سنبھلی، آقا نے فرمایا نماز ہو گئی۔ آقا صحابہ انتظار فرما رہے، حضور نے فرمایا وضو کراؤ، پھر وضو کرایا، پھر غشی طاری۔ جدو تیسری مرتبہ انج ہویا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نال، پھر میرے نبی نے ایک جملہ ارشاد فرمایا۔ ہن جنی تیری طاقت ہے نا جسمانی باڈی دی طاقت، اونا چھاتی دا زور لا کے سبحان اللہ سنائے، جملہ نبی دی زبان چوں نکلے، بڑا ہی قیمتی جملہ۔ آقا نے فرمایا مرو ابا بکرین، اچھی مرو ابا بکرین فلیصلی بالناس، ابو بکر نو کہو کہ صحابہ نو نماز پڑھائے، ابو بکر نو کہو کہ محمد دے مصلے تے آ کے امامت سنبھالے، ابو بکر نو کہو کہ نبی دا جانشین بن کے مصلی امامت تے آ کے نماز پڑھائے۔ جدو اینا جملہ حضور نے فرمایا، مومنہ دی ماں، حلالیہ دی ماں، تھوڑا ہور ہولی سبحان اللہ بولو یا، اور توحید پرستان دی ماں، ختم نبوت دے چوکی داراں دی ماں، مسلمانہ دی ماں، مومنہ دی ماں، حضرت عائشہ نے عرض کیتی آقا ان ابی رقیق القلب، میرا ابا بڑا نرم دل ہے، جدو توڑا مسلح خالی دیکھے گا نا میرے باپ ابو بکر تو توڑی جدائی برداشت نہیں ہوئے گی، اس لئی حضرت عمر نو آرڈر کرو او مسلح تے آ کے نماز پڑھائے صحابہ نے۔ آقا نے فرمایا عائشہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، نبی آپ نہیں بول دا اپنی مرضی نال، اوپرلا آرڈر کر دے نبی بول دے، جو اللہ کہن دے نبی وہ بول دے۔ آقا نے فرمایا عائشہ اے مسلح تے ابو بکر نو کھڑا کرن دا آرڈر میرا نہیں، میں نو رب کہہ رہے ہے ابو بکر نو کہو امامت دا مسلح سنبھال لے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت سیدنا ابو بکر صدیق جیڑا اج بھی روزے دے وچ سب تو زیادہ ہے محمد دے نزدیک، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مصلی امامت تے تشریف لے آئے، اور میرے نبی دے سارے صحابہ اونا وچ حضرت عمر بھی موجود نے، اونا وچ حضرت عثمان بھی موجود نے، اونا وچ حضرت علی المرتضی بھی موجود نے، اونا وچ حضرت طلحہ تے زبیر بھی موجود نے، مہاجرین صحابہ بھی موجود نے، انصاری صحابہ بھی موجود نے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وأعد لهم جنات تجری تحتها الأنہار
خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ کہ جڑے مکے تو ہجرت فرما کے مدینے آئے نے او مہاجرین صحابہ بھی صفا وچ کھڑے نے، جنہاں مہاجرین نو انس مدینے دے رہن والے صحابہ نے ویلکم کیا ہے، او انصاری صحابہ بھی صفا وچ کھڑے ہوئے نے۔ اج تاجدار صداقت خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی امامت تے آ گئے، اور صحابہ نے بلا تفریق سارے صحابہ نے حضرت سیدنا ابو بکر صدیق دے پیچھے نماز پڑھی ہے، نماز عشاء۔ اونا مقتدیاں وچ عمر عثمان علی موجود ہے۔ اج میں تے تو کسے دے پیچھے نماز پڑھی ہے؟ آنے اجی پیچھے امام دے اللہ اکبر۔ کیسا منظر ہوئے گا جدو زبان عمر دی ہوئے گی، جدو زبان عثمان دی ہوئے گی، جدو زبان حیدر کرار دی ہوئے گی۔ آج علی بھی کہہ رہے ہیں پیچھے امام ابو بکر دے اللہ اکبر، عثمان بھی کہہ رہے ہیں پیچھے امام دے اللہ اکبر۔ علی ساڈا امام ہے، حسن حسین ساڈے امام نے، لیکن ایک گل یاد رکھنا، علی سنیا دا امام ہے پر ابو بکر حضرت علی دا بھی امام ہے، ابو بکر حضرت علی دا بھی امام ہے۔ عشاء دی نماز حضرت صدیق اکبر نے پڑھائی ہے، صحابہ دی اکھاں برس رہیاں نے۔ اج پہلی نماز حضور دی غیر موجودگی وچ پڑھی ہے، صحابہ کرام نماز پڑھ کے غم تے پریشانی دی حالت دے اندر گھرانوں چلے گئے نے۔ ادھروں فجر دا وقت ہویا، حضرت بلال نے اذان فجر پڑھی ہے، فجر دی اذان جمعۃ المبارک دے دن فجر دی نماز حضرت ابو بکر صدیق نے پڑھائی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ جدو ظہر دا وقت ہویا، آقا علیہ السلام نے فرمایا اپنے دو صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھ کے میرے آقا تشریف لے آئے، اور میرے آقا آئے نے، آ کے منبر تے تشریح جلوہ فروز ہوئے۔ تفصیلات دا وقت نہیں، ہم میرے آقا نے اپنی زندگی دے آخری لمحات دے اندر منبر تے بیٹھ گئے، مہاجرین صحابہ دی تعریف کی تھی، انصاری صحابہ دی تعریف کی تھی، اور میرے آقا نے منبر تے بیٹھ کے جڑا سب تو پہلا جملہ ارشاد فرمایا، فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدہ۔ لعنت ہوئے رب دی یہودیاں تے، لعنت ہوئے اللہ دی نا عیسائیاں تے، انہاں نے اپنے اپنے نبیاں دیاں قبرانوں سجدہ گاہ بنا لیا، انہاں دی وفات تو بعد انہاں دیاں قبراں تے سجدہ شروع کر لیا۔ آقا نے اس ویلے دعا منگی ہے، فرمایا اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری وفات تو بعد ہم میری قبر نو سجدہ گاہ نہ بنن دینا، اللہ کسے انسان اتے متھا نہ ٹیکن دینا، محمد دی قبر مبارک تے اللہ کسے نو سجدہ ریز نہ ہون دینا۔ اور میرے آقا نے جمعہ دا جڑا خطاب فرمایا، اس خطاب دے اندر صحابہ بیٹھے نے، آقا نے فرمایا لوگو میں دنیا تو جا رہا ہوں، آ جڑا بیٹھا ہے نا بابا ابو بکر، آ جڑا بیٹھا ہے نا میرا سب تو پہلا صحابی ابو بکر، آ جڑا بیٹھا ہے نا پہلے نمبر والا ابو بکر، آ جڑا بیٹھا ہے میرا سسر ابو بکر، آ جڑا بیٹھا ہے عائشہ دا باپ ابو بکر، آ جڑا بیٹھا ہے خلیفہ بلا فصل ابو بکر۔ آقا نے فرمایا ابو بکر تو میرے تے اتنے احسانات کیتے نے، میں سب دے احسانات دا بدلہ دے چکیا ہوں۔ ابو
ابو بکر تیرے تے میرے تے اتنے احسانات نے، انہاں احسانات نو میں لے کے دنیا تو جا رہا، اے قیامت دے دن اللہ تیرے احسانات دا بدلہ خود عطا گزارے گا، تیرے احسان دا بدلہ اللہ خود چکائے گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، میرا تہاڈی جدائی دا وقت آ گیا ہے، میرے تو بعد اگر کسے مسئلے وچ لوڑ پہ جائے اے میرے ابو بکر عمر دی تقلید کر لینا۔ اور آقا علیہ السلام آپ دی جڑی مسجد سی نا، مسجد نبوی، او سی درمیان ہے، پورا محلہ سی گول چور چفیرے مسجد نبوی دے اس ٹائم، اور مسجد نبوی دے گیٹ نہیں سن جیوے ہون لگے نے، ہر ایک صحابی نے اپنے گھر دا دروازہ مسجد وال کھولے ایسے بھئی، مسجد گھر دا دروازہ کھولے تے سیدھا مسجد نبوی چ آ گئے۔ سمجھ آ رہی؟ جنہاں نے اللہ نے جنہاں نو اتھوں دی حاضری نصیب فرمائی انہاں نو گل جلدی سمجھ آئے گی۔ جتھے آقا دا روزہ مبارک ہے، یہ حضرت عائشہ دا حجرہ سی، اور اے دے بالکل جتھے باب السلام دے کولو بندہ اندر انٹر ہوندا ہے، اوتھے حضرت ابو بکر صدیق دا گھر سی۔ یعنی حضور دروازہ کھول کے قدم رکھ دے سن، ادھروں ابو بکر صدیق دروازہ کھول کے باہر قدم رکھ دے سن، تے آنکھوں میں اشارے ہو گئے، ہم تمہارے تم ہمارے ہو۔ آقا نے فرمایا صحابہ سارے اپنے اپنے گھراں دے دروازے بند کر کے دوجی سائیڈ تے کر لو، لیکن ابو بکر دے گھر دا دروازہ کھلا رہن دو۔ نبوت دا گھر دا دروازہ کھلا، ابو بکر صدیق دے گھر دا دروازہ کھلا کہ میں نبی نکلا تے میری نظر ابو بکر تے پوے، ابو بکر گھر چوں باہر نکلے تے سیدھی نظر رخسار مصطفیٰ تے پوے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا علیہ السلام نے، توجہ ہے، ایک جے حقوق اللہ، ایک ہے حقوق العباد۔ نماز اللہ دا حق ہے، انہیں فرض کیتا ہے، بولو، تے جیڑے حقوق العباد نے نا، بندیاں دے متعلق حقوق نے، نبی معصوم ہے نا، بولو نبی کی ہے، معصوم ہے، خاتم المعصومین ہے میرا مصطفیٰ، لیکن نبی دی زندگی ویکھ آخری لمحات وچ سانو تے فکر کوئی نہیں، کسے دا حق کھا جاؤ، کسے کو پیسے لے کے قرض لے کے کھا جاؤ، کسے دا حق دبا جاؤ، کسے دی زمین تے قبضے کر لو، کوئی پرواہ نہیں۔ اب ایک اپنے نبی دی زندگی دے آخری لمحات، آقا منبر تے تشریف فرمانے، فرمایا میرے صحابہ، اچھی یار، میں تواڈے نال تساں میرے نال زندگی گزاری ہے، اے میرے صحابہ اگر کسے دا میں ایک پیسہ دینا ہوئے، آج محمد تو دنیا وچ مطالبہ کر لوے، اگر بالفرض نعوذ باللہ اگر کسے دے میرے کولوں کوئی معاملہ کسے نال ہوئے، آج نبی تو ایتھے ہی مطالبہ کر لوے۔ صحابہ کرام دے کناں وچ جدو اے جملہ پہنچیا، اے صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے، آقا تواڈوں کولوں کسے کول کی معاملہ ہو سکتا ہے، سونیا توانو تے جنہ پتھر مارے سن تساں انہاں لئی وی ہاتھ اٹھا کے دعاواں کیتیاں سن، اے جدو تواڈے تے کسے پتھر برسائے سن، اے تسی تے طائف دی سرزمین تے اوتھی کھڑے ہو کے آکھیا سی کہ جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف کو، الہی بے خبر انجان ہے کر دے معاف کو، اور الہی ہے فضل فرما ہے کو سارے طائف کے مکینوں پر، الہی پھول برسا ہے پتھروں والی زمینوں پر۔
آقا تواڈے کولوں کسے نال کی معاملہ ہو سکدا ہے؟ آقا نے فرمایا میرے صحابہ، آقا اپنی امت نو سمجھانا چاہ رہے ہیں، آقا اپنی سیرت دے ذریعے امت نو تعلیم دے رہے ہیں۔ حقوق اللہ اللہ معاف کر سکدا ہے، حقوق العباد جڑے بندیاں دے حقوق نے اللہ بھی اس وقت تک معاف نہیں کرے گا جدو بندہ بندے نو معاف نہیں کرے گا۔ سمجھ آئی؟ حضور نے فرمایا کسی دا کوئی معاملہ ہے، ایک صحابی اٹھ کے کھڑا ہویا، او ساکھے آقا میں تواڈے کولوں 1 روپیہ قرض لینا ہے۔ صحابی حضور نے فرمایا اچھا۔ دوجے صحابی نے فوراً حضور نو پکڑایا، انہیں انہوں دیتا، تے صحابہ انہوں کہن لگے تو نبی نو دیتا سی جڑا واپس منگے ہے؟ فرمان لگے موقع سی، بڑا پیارا چانس بن گیا سی، تو میں آندہ سا کوئی نبی دی نشانی کول رہ جائے، چلو اس پیسے نو اس درہم نو جڑا بھی اس ٹائم سکا سی انہوں حضور دی نشانی سمجھ کے کول رکھاں گا۔ تے ایک دوسرا اٹھے تے انہیں آکھے آقا فلانی جنگ دے اندر جدو صفا بنائیاں سن تے تسی چھڑی میری کمر تے ماری سی، اج محمد تواڈے کولوں بدلہ لینا چاہنا۔ صحابہ کرام دیاں چیخاں نکلیاں، صحابہ کہندے نے یار خیال کر ساڈیاں گردناں حاضر نے۔ اللہ دے نبی نے فرمایا نا نا میرے صحابہ خاموش ہو جاؤ، اج محمد انہوں بدلہ دوے گا، اج بدلہ لوے گا، حتیٰ کہ میری امت نو سمجھ آ جائے۔ اپنے معاملات دنیا وچ صاف کر کے پھر دنیا تو جانا، اگر دنیا دے معاملات لے کے قبر بھی چلے جاؤ گے قیامت دے دن بڑی پریشانی دا سامنا کرنا پوے گا۔ آقا علیہ السلام دے صحابہ دیکھ دینے، او صحابی اٹھ کے کھڑا ہویا، او صحابی اٹھ کے آیا حضور وال، آکے کہنا آقا تسی میں نو کمر تے جزاک اللہ تسی میری کمر تے سوٹی ماری سی۔ مشہور روایت دے مطابق آقا علیہ السلام نے فرمایا اچھا سوٹی ماری سی اج میں تواڈے کولوں بدلہ لینا ہے۔ حضور علیہ السلام دا صحابی ہاتھ دے اندر ایک سٹک تے چھڑی تے سوٹی پکڑ کے آیا، آ کے کہنے سونے جس لے تسی میں نو سوٹی ماری سی اس لے میری کمر ننگی سی، کپڑا کوئی نہیں سی، لہذا اپنی کمر تو کپڑا ہٹاؤ میں بدلہ لینا ہے۔ صحابہ کہندے نہیں اسی اکھاں بند کر لیاں نے، اسی اپنی اکھاں بند کر لیاں، اللہ جیسی مسجد نبوی وچ کی دیکھ رہے ہیں۔ حضور نے فرمایا میرے صحابہ پریشان نہ ہو، آن دو میرے صحابی نو آن دو۔ آقا نے کمر مبارک تو ہٹایا کپڑا، میرے سونے دیو کمر مبارک جنوں قرآن کہندے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک انقض ظہرک انقض ظہرک۔ آقا نے کمر تو کپڑا ہٹایا، اور جدو کپڑا ہٹایا صحابی دی چیخاں نکلیاں نے آنسواں دی برسات دے اندر، او صحابی نے سٹیک ایک سائیڈ تے سٹ دیتی ہے، میرے نبی دے دونے موڑیاں دے درمیان مہر نبوت موجود ہے۔ او صحابی نے جدو آقا دی مہر نبوت نو دیکھے انہیں اپنے لباں نال بوسہ دینا شروع کر دیتا، آقا دی مہر نبوت نو چوم رہے۔ صحابہ نے آکھیا یار تو کی کیتا ہے؟ انہیں آکھیا میرے دل وچ خواہش سی ہے کوئی ایسا بہانہ بن جاوے حضور دی مہر نبوت نو چوم لواں، اج بہانہ ملے ہے میں محمد دی مہر نبوت نو بوسہ دیتا ہے، اگر میں اگلی گل نہ کواں تے میرا ہاں نہیں ٹھرے گا۔ اس صحابی دا مقدر ایدے ہی نے مہر نبوت نو چومیا، حضرت جبریل دا مقدر انہیں آقا دی پیرا دیاں تلیاں نو چومیا، امیر معاویہ دا مقدر انہیں آقا دیاں زلفاں نو چوم لیا،
ہے کسے صحابی دا مقدر انہیں حضور دے ہتھاں نو چوم لیا ہے کسے دے حصے تلیاں آ گئی ہے کسے دے حصے مہر نبوت آ گئی کسے دے حصے نبی دی زلف آ گئی کسے دے حصے نبی دا جبہ آ گیا کسے دے حصے نبی دی پگڑی آ گئی ابو بکر تیرے مقدر تو قربان جاواں تیرے حصے سارا نبی آ گیا حضور نے نا بس وہ آخری خطاب صحابہ نے فرمایا اور صحابہ کہندے نے اسی ویکھیا کہ حضور نے اپنی پیشانی تے نا کپڑے دی پٹی بنی ہے پہ کے بخار اتنا سی اور میرے نبی نے اوپر چادر لئیے کپ کپی تاری ہے دو صحابہ دے موڑیاں تے ہاتھ رکھ کے حضور حجرے تشریف لے گئے صحابہ زارو قطار رو رہے کیونکہ صحابہ تو تے نبی نال پیاری اینا سی بولو کہ ماں نے یہ ہو جا کوئی جمعہ نہیں کہ جڑا صحابہ ورگا پیار کر کے دکھائے جی ہو جا صحابہ نے نبی نال پیار کیتا ہے اے تے حضرت حذیفہ او بادشاہ دے دربار وچ بیٹھے تے ہاتھ چو روٹی کھان لگے لقمہ زمین تے گرے تے حضرت حذیفہ اس وقت رضی اللہ تعالی عنہ اس ویلے رواج اس ویلے اونا بادشاہاں دے اے سی کہ جڑا لقمہ زمین تے ڈگ پوے انہوں چکنا نہیں او معیوب سمجھ دے سن پر میرے نبی دی سنت اے وے کہ لقمہ زمین تے ڈگ پوے چک کے چاڑ کے بسم اللہ پڑھ کے کھا لو حضرت حذیفہ دے اچھو لقمہ ڈگیا اور لقمہ اٹھایا چاڑ کے کھا لیا نال دیا نے آکھیا بادشاہ کی آکھے گا محمد دا صحابی زمین تو چوک کے پہ کھاندہ ہے تے صحابی نے مسکرا کے آکھیا اے میرے نبی دی سنت ہے کیا اے نا بے وقوفاں دی وجہ تو میں محمد دی سنت نو چھڑ دیا ہن جو سبحان اللہ اچھی بولے تے ہور گل اور بلند آواز نال اے میرا او محمد میرا او نبی ہے کہ ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین باوجود اتنی شدید علالت دے اج بندے تے کچھ بیماری آ جائے چہرے دا رنگ بدل جاوے چہرے دا حسن بدل جاوے بندے دی شکل و صورت تو پتہ چل جائے کہ بیمار ہے پر محمد تیرے حسن دی پاکیزگی تو قربان جاواں انی علالت دے باوجود محمد دے چہرے دے حسن وچ کوئی فرق نہیں آیا ہے اے خوشبوواں وچ کوئی فرق نہیں آیا ہے چل دیا چل دے کہ گل یاد رکھنا میرے آقا نے فرمایا خوشبو مینوں بڑی پسند ہے ہر بندہ جدو خوشبو لائے گا ہے کوئی ہتھاں تے لائے گا عطر تے پرفیوم لے کے بغلہ وچ لائے گا تاکہ میری بغل چو سمیل تے بدبو نہ آوے ہر بندہ ہاتھ دونے اٹھاندا ہے تے او دی بغلہ وچو بو آندی ہے خوشبو لا کے بھی ڈردا ہے کدھرے بو نہ آوے محمد تیریاں خوشبوواں تو قربان جاواں جدو میرے آقا دونے ہاتھ مبارک اٹھاندے سن تے بغلہ چو خوشبوواں دے مہکار آندے سن اے خوشبوواں دے ہلے آندے سن اللہ اکبر یا حی یا قیوم ہے جمعے دے دن میرے نبی ظہر دے ٹائم حجرے وچ تشریف لے گئے میرے آقا علیہ السلام او دے تو بعد مسجد نبوی تشریف نہ لے آ سکے اگو ہفتے دا دن آیا ہے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین فرماندے نے سارے اداس تے پریشان سا ہفتے دا دن آیا میرے نبی اپنی موت دے لمحات وال قریب ہوندے جا رہے ہیں آقا علیہ السلام جزاک اللہ اللہ پاک حاجی صاحب نو انہاں دی ہمشیرہ بیمار ہے اللہ انہاں نو صحت نصیب فرمائے آمین کہو اللہ سب بیماراں نو شفا نصیب فرمائے
اس مجمع جننے بیمار نے اللہ سب نو صحت نصیب فرمائے، آمین کہو یار۔ جڑے ہسپتال نے اللہ سب نو صحت دے، شفا دین والا کون ہے؟ اور اچھی آواز نال، اور اچھی آواز نال، اور بلند آواز نال۔ جیڑا اللہ حضرت ایوب نو بغیر دوائیاں تو شفا دے سکتا ہے، وہ اج بھی اپنی قدرت نال ہر مریض نو شفا دین تے قادر۔ آقا علیہ السلام نے اپنی زندگی دے آخری لمحات دے اندر بلایا حضرت علی نو تے بلا کے فرمایا علی اب میری ایک بیٹی رہ گئی ہے فاطمہ، میری زینب بھی دنیا تو جا چکی ہے، میری رقیہ بھی دنیا تو چلی گئی ہے، میری ام کلثوم بھی دنیا وچ نہیں رہی، ہن میں محمد دی چوتھی بیٹی فاطمہ رہ گئی ہے۔ آقا نے فرمایا فالی اے زہرا میرے دل دا ٹکڑا ہے، علی اے فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے، علی میرے دنیا تو جان تو بعد میری بیٹی نو کوئی دکھ نہ دینا، میری بیٹی نو کوئی تکلیف نہ دینا، میری بیٹی نو کسے سائیڈ تو کوئی گرم ہوا نہ لگے، اگر میری زہرا دا دل دکھے گا میں محمد نو تکلیف ہوئے گی، علی میری زہرا دا خیال کرنا۔ آقا نے پھر اپنی بیٹی فاطمہ نو قریب بلایا، بلا کے فرمایا فاطمہ بیٹی آقا نے قریب کر، میں محمد اکراز دی گل کرنا چاہنا۔ سیدہ نے کل قریب کر لیا، آقا نے جملہ ارشاد فرمایا، سیدہ دی اکھاں وچوں آنسواں دا سیلاب نکل آیا، پھر میرے آقا نے فرمایا بیٹی دوسرا کن بھی قریب کر، سیدہ زہرا نے کن قریب کیتا، حضور نے ارشاد فرمایا سیدہ دے چہرے تے مسکراہٹ آ گئی، امی عائشہ سیدہ عائشہ طاہرہ عائشہ، آپ نے پوچھ لیا فاطمہ دسنا تیری ابو نے تینو کیا فرمایا سی، جدو پہلی گل گئی تے تو رون لگ بئی، دوجی گل گئی تے تو مسکران لگ بئی سے۔ سیدہ نے فرمایا امی، سیدہ فاطمہ نے فرمایا امی جان، ابو نے فرمایا سی کہ بیٹی فاطمہ رج کے باپ دا چہرہ دیکھ لے، رج کے باپ دی زیارت کر لے، اور میرے تے تیرے درمیان جدائی پین والی ہے بیٹی فاطمہ، میرے تے تیرے درمیان جدائی ہو جائے گی۔ جدو میرے ابو نے جملہ ارشاد فرمایا ہتیاں دا کون ہوندا ہے، بیٹیاں دا کون ہوندا ہے؟ اللہ تو بعد زمین تے ایک باپ دا ہی سہارا ہوندا ہے بیٹی دا، اللہ تو بعد زمین تے اللہ کسے دی بیٹی نو یتیمی نہ دکھائے، اللہ پاک کسے دی بیٹی نو کوئی دکھ نہ دکھائے، اللہ پاک ہر مسلمان دی بیٹی نو گرم ہواواں تو محفوظ فرمائے۔ بیٹیاں دا اللہ تو بعد دھرتی تے باپ ہوندا ہے، اور جدو باپ دنیا تو چلا جائے پھر بیٹی دا کوئی نہیں۔ سیدہ نے فرمایا امی میرے ابو نے میں نے فرمایا نا کہ بیٹی میں نے رج کے ویکھ لے، ہن میری تیری جدائی ہونے والی ہے، میں چند لمحات دا مہمان ہاں تیرے کول، تے میں رو پئی کہ میرا بابل میرے تو دور جا رہا ہے۔ تے پھر دوسرے کان وچ فرمایا بیٹی میرے خاندان تے میرے اہل بیت چوں سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوئے گی، تے میں مسکرا پئی۔ پھر آقا نے فرمایا زہرا بلا میرے حسن تے حسین نو، اچھی آواز نال بلا میرے حسن نو میرے حسین نو، سیدہ طیبہ سیدہ فاطمہ الزہرا دے لخت جگر آقا دی بارگاہ وچ حاضر ہو گئے، ہے کم سن سن کم عمر سن حسن و حسین حسنین کریمین۔ حضور نے اپنی چھاتی تے لٹا لیا، اپنے نواسا حسن نال پیار فرمایا، اپنے نواسا حسین نال پیار کیتا ہے۔ حضور انہاں دی پیشانی چوم رہے نے، حضور انہاں دا متھا چوم
رہے نے امت نو دس رہے نے لوگوں میری اہل بیت نال محبت کرنا میری آل نال محبت کرنا میرے نواسیاں نال محبت کرنا میرے خاندان والیاں نال محبت کرنا اللہ اکبر یا حی یا قیوم ایویں وقت گزردا گیا جدو آقا دی زندگی دا دنیاوی زندگی دا آخری دن دا سورج چڑھے فجر دی نماز دا وقت ہویا پیر والے دن حضور علیہ السلام حجرہ عائشہ دی اندر موجود نے اور حضور علیہ السلام نے دیکھیا مسجد نبوی دی اندر پردہ اٹھا کے حضرت ابو بکر مصلی تے کھڑے نے سارے صحابہ مقتدی بن کے کھڑے نے حیدر کرار ابو بکر دے پیچھے مقتدی بن کے کھڑے ہوئے نے حضور علیہ السلام مسکرائے نے آپ نے تبسم فرمایا ہے کہ پوری مسجد نبوی جگمگ کرن لگ پئی ہے پوری مسجد نبوی نبی دے دندان مبارک دی چمکنے وجہ تو روشن تے منور ہو گئی صحابہ کہندے نے قریب سی کہ کدھر اسی نماز نہ توڑ دئیے نماز توڑ کے حضور وال دوڑ کے چلے جائیے کیونکہ 2 دن دا وقت گزر گیا ہے ادھر صحابہ نے نماز پڑھی ہے نماز فجر دی ادائیگی تو بعد پیر والے دن واری صحابہ اللہ دے نبی دے حجرے وچ تشریف لے کے آئے نے اللہ دے نبی تو خیریت پوچھ رہے نے میرے محبوب دے صحابہ خیریت پوچھ رہے نے ازواج مطہرات خیریت پوچھ رہے نے صحابہ کہنے نے اللہ دے نبی اج گفتگو فرما رہے سن کہ جی میں حضور تے کوئی بیماری کوئی نہیں جی میں علالت ہے ہی کوئی نہیں جی میں بخار ہے ہی کوئی نہیں آقا نے بڑی قیمتی گلہ ارشاد فرمایا اور حضور علیہ السلام دے صحابہ آپ نو حوصلہ ملیا کہ آج ظہر دی نماز اللہ دے نبی دے پیچھے پڑھا گے آج حضور دی طبیعت سمجھ چکی ہے آج ظہر دی نماز آقا دی امامت وچ پڑھا گے حضور دے پیچھے کھڑے ہو کے پڑھا گے اللہ دے نبی دے صحابہ وارو واری مل کے جا رہے ہیں حضور اپنے صحابہ والوے کے خوش نے ہے کیوں نہ خوش ہون زمیندار اپنی زراعت و زمین والوے کے خوش ہوئے بزنس مین اپنے بزنس والوے کے خوش ہوئے ہے کاروباری اپنے کاروبار والوے کے خوش ہوئے ہر بندہ اپنے سرمایہ والوے کے خوش ہوندہ ہے تے محمد دی 23 سالہ دا سرمایہ ہے ہی صحابہ محمد دا سرمایہ ہے صحابہ آج اگر کسے کو پوچھو تو کی بنایا وہ آکھے گا میں کار بنایا میں کارخانہ بنایا میں فلاں بنایا میں مسجد بنائی میں مدرسہ بنایا جے میرا اللہ قیامت دے دن نبی نو پوچھے دس تو دنیا وچ کی بنایا آقا فرمان گی اللہ میں ابو بکر نو صدیق اکبر بنایا ہے میں عمر نو فاروق اعظم بنایا ہے میں عثمان نو ذی النورین بنایا ہے میں علی نو شیر خدا بنایا ہے میں حنزلہ نو غسیل الملائکہ بنایا ہے اے جڑے 1.25 لاکھ میرے قدمہ وچ آئے سن میں نہ سارے نو جنت دا حقدار بنایا سارے صحابہ پیر والے دن حضور نو مل کے اپنے اپنے کمہ چلے گئے حضرت سیدنا ابو بکر صدیق بھی آئے خیریت پوچھی حضور طبیعت بڑی حشاش بشاش اجازت لے کے چلے گئے صحابہ نکلے میرے نبی دی طبیعت پھر بگڑ گئی ہن جو سبحان اللہ اچھی بولے تو میں اگلا جملہ عرض کروں حضور دا سر مبارک کے حضرت عائشہ دی جھولی اچھی آواز نہ اور بلند آواز نہ یہ تے اپنا اپنا مقدر ہے نا اپنا اپنا نصیب ہے نا کہ آخری لمحات نے بیٹی بھی کول ہے بیوی بھی کول ہے تو حضور نے اپنا سر مبارک رکھیا ہے عائشہ دی چولی ایک خاندان ہی بڑا عجیب ہے نبی نو غارے سورچ آوے تے سرانہ اوتھے صدیق دی چولی بن دی ہے تے نبی دنیا تو جاوے تے سرانہ عائشہ دی چولی بن دی ایک خاندان بڑا مقدرہ والا ہے
इन्हां दे हिस्से जिवें नबी आया है किसी होर दे हिस्से में आया कोई नहीं। तवज्जो मेरे मुअज़्ज़ज़ सामीन, हज़रत आयशा दी झोली विच मेरे नबी ने सर मुबारक रखे। अम्मी फरमांदियां ने मैं बड़ी मुकदरा वाली हाँ कि मैनू सारियां नबी दी अज़वाज तो मैनू इज्जत मिली है। आखिरी वेले हुजरा भी नबी दा आखिरी लम्हा सन, हुजरा भी मेरा, झोली भी मेरी सी। ते अचानक मेरे भाई हज़रत अब्दुर रहमान आए ने, उदी हाथ विच मिसवाक है। तवज्जो मेरे मुअज़्ज़ज़ सामीन, ए मिसवाक मेरे नबी दी सुन्नत है। जिंदगी दी आखिरी लम्हात ने मुहम्मद दी पसंद देखना, आका दी ख्वाहिश देखना। हुजूर ने नबूवत वाली अखा नाल अब्दुर रहमान इब्ने अबी बकर वल वेखिया। हज़रत आयशा समझ गई मेरे सरताज की चाहते ने। आका चाहते सन कि मैनू आखिरी बारी मिसवाक करा दे। नबी दी सुन्नत दा ख्याल करया कर, है खाना खाए नबी दी सुन्नत दा ख्याल कर, है कपड़ा पहने नबी दी सुन्नत दा ख्याल कर, सिर च तेल लाए नबी दी सुन्नत दा ख्याल कर, है खाना खा के उंगलियां चटन लगे। सोचिया करके ना 3 उंगलियां नाल, यानी आ उंगली ते शहादत दी उंगली ते अंगूठा, इन्हां तिन्नां नाल हुजूर खाना तनावल फरमांदे सन। ते जदों खाना तनावल फरमा लैंदे सन, पहले हुजूर इस उंगली नू चटदे सन, फिर शहादत दी उंगली नू चटदे सन, फिर मेरा नबी इस अंगूठे नू चटदे सन। आका दी सुन्नत दा हर हर कदम ते ख्याल करया कर। इवें ते नहीं मुअर्रिख अल्लामा इकबाल पर तड़पया सी कि की मोहम्मद से वफा तूने, बोल उच्ची आवाज नाल, वफा दा मतलब के कदम कदम ते नबी दी सुन्नत दा ख्याल कर। मुहम्मद दी गुलामी दा रंग चाड़ लेके की मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। आका ने फरमाया अपनी अदा नाल, आयशा मैं मिसवाक करनी है। हजरत आयशा रजी अल्लाह तआला अन्हा आपने मिसवाक लई है। हजरत आयशा रजी अल्लाह तआला अन्हा आपने देखे आके हुजूर ते नकाहत ज्यादा है। अब हाथ विच मिसवाक लैके अम्मी आयशा ने अपने दंदां नाल मिसवाक नू नरम कीता। ते जदों मिसवाक नू चबा के नरम कर लिया, अम्मी चाहदियां सन कि मैं उठ के धो लवां, क्योंकि इस मिसवाक ते मेरा लुआब, मेरा थुक कह लो, कुछ कह लो, मेरे होठ लगे ने, मैं जरा साफ करके नबी दी बारगाह च पेश करा। ते आका ने फरमाया आयशा उच्ची बोलना, जे मैं तेरे प्याले विच पानी वाले प्याले विच पानी पी सकना, जिथे तू लब रखे उते लब रख के पानी पी सकना, ते तेरी कीती हुई मिसवाक मुहम्मद क्यों नहीं कर सकता है। हम मेरी आयशा इनू धोना नहीं, हम मेरी आयशा इनू धोना नहीं, अज अपनी चबाई हुई मिसवाक मैनू दे, हत्ता के तेरा लुआब मेरा लुआब एक जगह ते इकट्ठा हो जाए, ते दुनिया नू समझ आ जाए जिवें मुहम्मद दी जात पाके, जिवें नबी दा लुआब पाके मुहम्मद दे बिस्तर ते आउण वाली आयशा सिद्दीका भी पाके। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हजरत आयशा फरमांदियां ने हुजूर ने पानी का प्याला कोल रखवा लिया। इन्नी शिद्दत, मौत सब ते आनी है कि कोई नहीं, कदों आनी है कौन जानदा है, उच्ची बोल, कौन जानदा है। बस असी अल्लाह को मौत ईमान वाली मंगने हैं, जिंदगी नहीं ईमान वाली मंगते। हर बंदा कहंदा मौत ईमान ते, मौत ईमान ते, मौत ईमान ते। अच्छा मौत तो ईमान वाली ते जिहड़ी जिंदगी वो ईमान वाली नहीं चाहिए। जिंदगी ईमान वाली मिलेगी तो अगों मौत ईमान वाली मिलेगी ना। तो जे जिंदगी ईमान वाली ना हुई तो मौत बोलो ईमान वाली किवें मिलेगी। फरमाया इन्नल्लाह इंदहु इल्मुस्साअह
وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اے قرآن دا 21واں پارہ سورہ لقمان دی آخری آیت ہے۔ رب کہندہ ہے قیامت کدو آئے گی، جانن والا کون ہے؟ بارش کدو آئے گی، جانن والا کون ہے؟ ماں دے شکم وچ بیٹا ہے یا بیٹی، خوبصورت بدصورت، خوش قسمت بد قسمت، تھوڑی زندگی والا لمبی زندگی والا، جانن والا کون؟ قرآن کہندہ ہے صبح اٹھ کے کون کی کرے گا، کون جان دے؟ کنوں کدوں کتھے کیویں موت آئے گی، جانن والا کون؟ پانی دا پیالہ حضور بار بار چھٹے مار رہے، اتنی تکلیف ہو رہی تو میرے نبی دعا کر رہے اللہم انی علی سکرات الموت، اللہم انی علی سکرات الموت، اللہ موت دینا معاملات تے سختیاں چ محمد دی مدد فرما۔ ایک روایت چاہتا ہے جدو حضرت اسرائیل آئے نا تو حضور نے فرمایا اسرائیل تکلیف بڑی ہو رہی ہے، تکلیف بڑی ہو رہی ہے۔ اسرائیل کہنے لگے سونیا میری کی مجال ہے میں تانوں تکلیف دیا، میری کی ہی مجال ہے۔ حضور نے فرمایا ایک گل دس جدو تو میری امت دے لوگاں دی روح قبض کرنا ہے انہوں کنی تکلیف ہوندی؟ حضرت اسرائیل نے فرمایا آقا عرض کیتی سونیا جی میں کوئی مخمل دا کوئی بریک ریشم کپڑا دوپٹہ کسے خاردار لکڑی تے کنڈیاں والی لکڑ تے سٹ کے انہوں کھچ لیا جائے نا تے جی میں وہ کپڑا تار تار ہو جاندہ ہے ایویں بندے دے 360 آزاد ٹوٹ جاندے نے۔ تے میرے آقا نے اس ویلے فرمایا اسرائیل گل سن، اج تو لے کے قیامت دی صبح تک میری نبوت بھی رہنی ہے، میرا قرآن بھی رہنا ہے، میری امت بھی رہنی ہے تے میری امت نو موت ویلے جلنی تو تکلیف دینی ہے۔ اج وہ ساری تکلیف محمد دے سینے تے گڑ لے، محمد ساری امت دا دکھ برداشت کر سکتا ہے، اپنی امت نو دکھ وچ نہیں دیکھ سکتا۔ میرے آقا نے ہاتھ مبارک اٹھا لے، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اللہ میں تیری ملاقات دا خواہش ماندا، اٹھے ہوئے ہاتھ آہستہ آہستہ آ گئے، میرے نبی دے قدم پیر مبارک سیدھے ہو گئے، ہاتھ مبارک چا بستر تے آ گئے، اور میرے آقا علیہ السلام دی ازواج مطہرات سیدہ فاطمہ الزہرا بیٹی باپ دی جدائی تے رو رہی، ادھروں صحابہ بڑی جلدی آئے نے کہ آج زور دی نماز اللہ دے نبی دے پیچھے پڑھا گے۔ صحابہ جدو مسجد نبوی چاہے نے اندروں ماما دے حجریاں چرون دی آواز آئی ہے، صحابہ سمجھ گئے اللہ دے نبی دنیا تو پردہ فرما گئے۔ پھر مدینے وچ تی ہنیرا چھا گیا، ہر صحابی اپنی اپنی جگہ تے بیٹھ کے رو رہے ہیں۔ ایک صحابی روایات چاہتا ہے کہ اپنی کھیتی وچ کم پیا کر دے، انہوں جدو کسے خبر دیتی کہ حضور دنیا تو پردہ فرما گئے، انہیں اتھی ہاتھ اٹھا کے آکھیا اللہ دیتی ہوئی اکھاں واپس لے لے، جدو محمد دنیا وچ نہیں رہا تے میں نہ اکھاں نال ویکھنا کنوں ہے، ہن مینوں اکھ نہیں چاہی دی۔ اللہ نے اس مستجاب الدعوات صحابی دی دعا نو قبول فرمایا، انہیں چہرے تے ہاتھ پھیریا، اللہ نے اکھاں دی بینائی واپس لے لئی ہے۔ ہن صحابہ رو رہے نے، حبشے دا بلال آنسو بہا رہے، محمد دا عثمان آنسو بہا رہے، نبی دا علی رو رہے ہیں، حسن و حسین نانے دی جدائی وچ رو رہے ہیں۔ حضرت عمر جیسا بہادر انسان انہیں آکھیا خبردار جڑا بندہ کہے گا حضور دی وفات ہو گئی میں عمر دا سر تل تو جدا کراں گا۔ ہن سارے رو رہے ہیں، سنبھالا دین والا کوئی نہیں، حوصلہ دین والا کوئی نہیں۔ اللہ نے ایک کوئی پیدا کیتا ہے جنوں کہندے نے ابو بکر صدیق۔
حضرت صدیق آ گئے ممبر تے، صحابہ نو مسجد نبوی چ اکٹھا کر لیا اور حضرت ابو بکر نے خطبہ ارشاد فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإنہ حی لا يموت۔ جڑے تواڈے چو محمد دی پوجا کر دے سو، اللہ دے نبی دی موت آ گئی، اللہ دے نبی دنیا تو پردہ فرما گئے، تے جڑے اللہ دی پوجا کر دے سو اللہ ہمیشہ تو ہے تے ہمیشہ رہے گا۔ حضرت سیدنا ابو بکر صدیق نے سورہ آل عمران دی آیت پڑھی کہ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ، اچھی بولو یار، تھوڑا جا اور زور لا کے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ جدو حضرت صدیق نے آیت پڑھی کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اور آپ تو پہلے جن رسول آئے دنیا دی زندگی دا پیریڈ گزار کے اللہ کو چلے گئے، یہ ساری آیت پڑھی، صحابہ کہنے نے سانو انج محسوس ہویا کہ جی میں قرآن دی آیت آج ہی اتری ہے، دلاں نو حوصلہ ملیا۔ اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے فرمایا بھئی یہ موت اللہ دا قانون ہے، اے الگ گل ہے جی میں نبی دی ولادت دنیا دی عام بچیاں دی ولادت تو جدا ہے نا، جی میں نبی دا وجود عام انسان دے وجود تو علیحدہ ہے، اسی طرح ساڈا عقیدہ ہے کہ محمد دی وفات امتی دی وفات تو جدا ہے، ٹھیک ہے۔ اور جدو نبی حضور دا وصال ہویا صحابہ کہن لگے قبر کتھے بنائیے، تے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے جدو مشورہ ہویا صحابہ کہندے حضور نے خود تے فرمایا سی کہ جتھے میری وفات ہوئے گی اتھے ہی میری قبر بنے گی۔ وصال ہویا ہے عائشہ دے حجرے چ، قبر بھی بنی عائشہ دے حجرے وچ، جاگ دے ہو اچھی بولو، اور قیامت تک عائشہ دا حجرہ بن گیا جنت۔ آج کوئی بندہ ایک بندے لئی پکھا چلائے تے نال دے دو چار بندیاں نو ویسے ہی پکھے دی ہوا پہنچ دیئے کہ نہیں پہنچ دی۔ ساڈا عقیدہ ہے کہ اج جڑیاں خدا دیاں رحمتاں نبی دے روزے تے برس رہیاں نے نا، جڑے نال دو محمد دے یار ستے نے انہاں تے بھی اوویں برس رہیاں نے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔